السلام علیکم، میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسیں دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے اج جناب اسیں عید بھگتا کے تے واپسی اسلام آباد دا سفر سی، تے ایہہ کیویں ہو سکدا ہے کہ اسیں جائیے تے راہ دے وچ اپنے چاچے ہوراں نوں سلام کیتے بغیر چلے جائیے۔ تے ایس ٹائم میں موجود ہاں چاچے رفیق ہوراں کول۔ تعارف دی کوئی لوڑ نہیں، اوہدی وجہ ایہہ وے کہ ساڈی ویڈیوز دے اندر چاچے ہوری بارہا موجود نیں۔ اور اسیں اپنے چینل دے راہیں جیہڑا ہے اک انسانیت دا پرچار کردے ہاں، اپنی روایات نوں، اپنے کلچر نوں، اپنیاں رسماں نوں، اپنے رواجاں نوں۔ کوشش ایہہ کری دی ہے کہ پنجابی دا پرچار ہوئے اور پوری دنیا دے اندر ہوئے۔ چاچا جی، گل ایہہ وے کہ اج دی گل ویلے دی دے وچ اک تے بہت بہت عید مبارک تہانوں۔ خیر مبارک۔ ٹھیک ہے۔ خیر۔ دیہاڑا بڑا، تہانوں پتہ ساڈے واسطے بڑا معتبر دیہاڑا ہے۔ تے ایہدے وچ اسیں لوکاں نے تے انجوائے کیتا ہے، لیکن کتے نہ کتے نا دل دے وچ تھوڑا جیہا نا تکلیف وی ہے۔ اور اوہ تکلیف ایہہ وے کہ ایس ٹائم تہانوں پتہ ہے ہر پاسے مارا ماری ہے، جنگ و جدل ہے۔ اوہدے وچ ساڈا ہمسایہ ملک ہے ایران، اوہدے اتے حملہ ہویا۔ اوہدے دوسرے پاسے اگر ویکھیے، ایہہ یو اے ای، سعودی عرب، ایہہ عرب ملکاں دے اودھروں بم پے رہے نیں، تیسری پارٹی کسے ہور پاسوں لگی۔ At the end of time سمجھ لو کہ اگر گل کریے تے ہر پاسے انسان ہی مردے نیں پئے، اور نہ صرف مردے نیں پئے، دوسرے پاسے اگر معیشت دی گل کریے تے لوکاں نوں لالے پئے نیں کہ ٹکر کیویں پورا کرنا۔ تے ایہدے حوالے نال تھوڑا جیہا ساڈے ناظرین واسطے کوئی دسو نا کہ گل ویلے دی دے وچ تسیں کی کہنا چاہو گے کہ ایہہ ساری صورتحال دے حوالے نال تسیں کی کہو؟ مہربانی ذوالفقار۔ کہنا کی ہے یار، اسیں تے اک ان پڑھ بندے آں تے ذہن چ کچھ تھوڑا وسواس وی آؤندا جدوں پڑھے لکھیاں ول ویکھنے آں۔ تسیں کہیا نا بئی ساڈا پروگرام گل ویلے دی، اج جیہڑا ویلا ہے، اک ویلا نہیں، دو ویلے نیں۔ کہ اک تے عید دا دن ہے۔ بالکل ٹھیک۔ ایہہ وی ویلا۔ بڑا مبارک دن ہے، صحیح۔ مبارک دن ہے، اتوں ایہہ جنگ لگی ہے، ایہہ وی اک ویلا ہے۔ تے یار، بڑی پریشانی دی وی گل ہے تے بڑی خوشی دی وی گل ہے۔ ٹھیک ہے۔ کہ جدوں ایہہ چیزاں ویکھیاں نیں کہ ساڈے کچھ بھرا نیں جیہڑے وچارے عید نہیں پڑھ سکے۔ بالکل انج ای۔ اوہ اندراں چوں باہر نہیں نکل سکے۔ اگر کچھ واقعات ایس طرح وی آئے نیں کہ اوہ مسجداں دے وچ گئے نیں نماز پڑھن واسطے تے اگے مسجد بند ہے، کسے نے کھولن نہیں دتی۔ ٹھیک ہے۔ تے بے شک ساڈی عید ہی سی، پر جدوں ایہہ خبراں سننے ہاں تے اودوں سانوں عید دی خوشی تے نہیں سی۔ صحیح کہہ۔ ساڈے تے دل جیہڑے ہن رو رہے سن۔ تکلیف سی۔ تے ایہہ اک میں سمجھنا کہ یار، ایہہ بڑا نا اک تباہی دا سماں بنیا۔ تے میں تے ایہہ گل کہواں گا کہ جیہڑا تسیں کوئی قدم چکدے ہو نا، تے تہانوں ایہہ پتہ ہوئے کہ میرا ایہہ جیہڑا قدم چکیاں تباہی ہے، تے تہانوں چکنا نہیں چاہیدا۔ پچھاں نوں کر لو، پیر اوہنوں پچھے کر لو، اوہنوں اگے نہ ودھاؤ، کیوں تہانوں نظر آ رہیا کہ اگے تباہی ہے۔ تے ویکھو، ایہہ سب ملکاں دی تباہی ہو رہی ہے۔ ہاں جی۔ سب ملکاں دی، اینی دنیا مر رہی ہے، ڈیلی مر رہی ہے، بلکہ 24 گھنٹے ہی مسلسل دنیا مر رہی ہے، اس ملک چ مر رہی ہے، اس ملک چ، اس ملک چ۔ تے یارا، ہر ملک دے وچ انسان ہی نیں نا۔ بالکل ٹھیک۔ کوئی جانور تے نہیں مر رہیا۔ حالانکہ میں تے ایہہ سمجھنا، انسان دے ہتھوں جانور وی مرے تے بڑی وڈی زیادتی ہے۔ ہاں جی۔ تے یار، اسیں انسان ہو کے انسان نوں مارن ڈئے آں۔ تے فیر ساڈا کوئی تنازعہ وی نہیں نظر آ رہیا۔ آہ گل وی وچ کوئی نہیں۔ یا تے کوئی تنازعہ نظر آؤندا ہوئے نا، تے اوہدے توں مرن بندے، کوئی مسئلہ نہیں۔ وی جدوں تنازعہ وی نہیں، تے میں تے یار، جے توں مینوں اج ایہہ موقع دتا ہے تے تیری معرفت ایہہ گل کراں گا، ایہہ جیہڑے ساڈے اتے حکمران نیں سب ملکاں دے، ہاں، ایہناں نوں سوچنا چاہیدا۔ خواہ اوہ مسلمان ملک ہے، خواہ اوہ غیر مسلم ملک ہے، یار، انسان تے اک نیں نا۔ بالکل ٹھیک۔ تے میرا خیال ہے اوہ پڑھے لکھے وی نیں، اوہناں نوں اللہ تعالیٰ نے عقل وی دتی ہے، شعور وی دتا ہویا۔ تے میرا خیال ہے جیہڑی عوام دا قتل و غارت اینی ہو رہی ہے، ایہہ سارے ملک مل کے تے ایہدی کوشش کرن تے ایہنوں بند کیتا جائے۔ بالکل ٹھیک ہے۔ اگر ایہہ بند نہیں ہوندا تے بہت تباہی ہوئے گی۔ ایہہ بہت لمبی تباہی ہے۔ بہت لمبی۔ جیہدے وچ ویکھو، میں اک ان پڑھ بندہ واں، دیسی بندہ واں، تے یار جے مینوں پتہ وا کہ ایہہ بہت بڑی تباہی ہے، تے یار تسیں پڑھے لکھے ہو، تہانوں وی پتہ ہے۔ بالکل۔ جیہڑے اتے بہت پڑھے لکھے نیں، اوہناں نوں وی پتہ ہے۔ بالکل۔ تے جدوں اک مسئلہ ہی تباہی ہے، تے اودھر اساں کیوں جانا یار؟ اوہنوں بند کریے۔ روکنا چاہیدا۔ بالکل ٹھیک۔ اوہنوں بند کریے۔ بالکل ٹھیک۔ ایہہ ویکھو نا، میں چھوٹی گل کرن والا، مینوں کرنی نہیں چاہیدی۔ پچھلے دناں چ سنیا کہ جیہڑے ٹرمپ صاحب نیں، اوہناں کجھ ملکاں نوں کہیا جی آؤ ایس جنگ دے وچ اوہ کوئی راہ کھولنا ہے۔ ہاں۔ سارے جنے اوہ رل کے تے، اوہ یار، سارے جنے رل کے راہ جی کھولنا جے تے سارے جنے بہہ کے تے ایہدا حل ہی سوچ لو۔ ایہنوں ای بند کرو، ہاں۔ گل ایہہ وے کہ ایہہ وی جرأت نہیں نا کیتی کہ بھئی ایہہ راہ بند کروایا کیوں ای؟ راہ کیوں بند کروایا؟ تے چیز ایہہ ہے کہ ہر پاسے گل اوہی، تہاڈے والی گل ٹھیک ہے کہ اگر اوہ راہ وی بند رہندا نا چاچا جی، تے ایس ٹائم ارباں ڈالر دا نقصان ہوندا۔ ٹھیک ہے، اوتھے جہازاں دیاں لائناں لگیاں نیں، جیہڑے پوری دنیا دے وچ سمجھ لو کہ اوہ مال لے کے جاندے نیں۔ تے آخرکار ایہہ جتھے وی تسی روٹی ٹک کمانا ہے یا کھانا ہے، اوہ تجارت دے نال ای ہے نا۔ ہاں، بالکل۔ ایہہ تہاڈے سامنے پچھلے کجھ دناں دے وچ تیل دی قیمت نوں پر لگ گیا۔ تے ایہدا نقصان کیہنوں ہے؟ عام بندے نوں۔ عام بندے، بالکل۔ عام لوکاں۔ ہاں۔ یعنی جتھے تسی اگر فرض کرو 6000 دی ٹینکی بھروانی سی، اوہ 10,000 دی بھری جان ڈئی۔ اج سنیا فیر اوہ ریٹ جیہڑا ہے نا، اوہ ہائی آکٹین دا فیر کوئی 300 روپیہ جیہڑا اوہدے تے اوہناں ودھا تا۔ ہاں۔ یعنی 1 لیٹر اتے 300 روپیہ ہور لا۔ تے مقصد گل کرن دا ایہہ وے کہ ایہہ آخرکار ایہہ تھلے انساناں دے اتے ای بھار پین ڈیا، کمائیاں ہے کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ دوجے پاسے اگر دبئی دی گل کر لو، سعودیہ دی گل کر لو، اوتھے جناب ایس ٹائم فلائٹاں تک معطل ہوئیاں نیں۔ معطل ہوئیاں نیں۔ کئی لوک جیہڑے پاکستان دے اوتھے کمان گئے نیں یا بنگلہ دیش دے یا انڈیا دے، کوئی وی گیا، اوہ وچارے اگر واپس آئے نیں تاں اوتھے جان جوگے نہیں۔ جے اوتھے نیں تے تے جے اوتھے نیں تے اوہ نکلن جوگے نہیں۔ واپس نہیں آن جوگے۔ تے مقصد گل کرن دا ایہہ وے کہ ایہہ تہاڈی گل بالکل بجا ہے کہ ایہہ جنے وی ہے نیں نا کرتا دھرتا جیہڑے وی ملکاں دے، اوہناں نوں ایہہ گل سوچنی پئے گی کہ جے اسی اپنے لوکاں دی، اپنے انساناں دی خیر خواہی چاہنے آں تے ایہنوں فی الفور جیہڑا نا بند ہونا چاہیدا۔ بند ہونا چاہیدا، very اور نہ صرف بند ہونا چاہیدا بلکہ ایہدا پراپر سد باب کر کے اٹھنا چاہیدا کہ نہیں بھئی، اگے نہیں۔ اگے۔ اگے نہیں۔ ہاں۔ تے اج دی گل ویلے دے وچ ایہہ کچھ ای ساڈا میسج بڑا لاؤڈ اینڈ کلیئر ہے کہ بھا جی، جنگاں دے وچ کچھ نہیں رکھیا، انساناں نوں وسن دیو، انساناں نوں جین دیو۔ اپنا حصہ جیہڑا تہاڈے حصے آندا اوہ تسی کھاؤ، جیہڑا کسے دوسرے دے حصے آندا اوہنوں کھان۔ اوہنوں کھان، بالکل۔ دنیا دے جس کونے تے وی ہو، ہسدے رہو، وسدے رہو۔ اپنے جٹ ویر نوں چاچے ہوراں دے نال اجازت دیو۔ رب راکھا۔